قیامت دن حضور سجدہ جی حضور سجدہ نمہ فرما رہے ہیں اللہ فرمائے گا تو سجدے او سار چک لے تو سجدے او سار چک لے جہاں بے کسی امت ساری تو سجدے او سار چک لے میرے ساتھ پڑھئے گے تو سجدے او سار چک لے ہر کوئی تیرا واسطہ پاوے خالق اسنو موڑا خالق اسنو موڑا جے مننا نام تیرا واسطہ جے مننا نام تیرا واسطہ لوگی کہیں گے اے او یاری تو سجدے او سر چک لے تو سجدے او سر چک لے اولا تکلی جیتے عمل تولا جانے او میزان اللہ فرمائے گا آج میزان تے آپ کھلو جان کہندہ یارنو اللہ جس دا چاہویں بارہ کر دے نیکیاں والا پلہ نیکیاں والا پلہ مرضیاں کر سوڑیا تو مرضیاں کر سوڑیا پلہ حالا رکھیا باری تو سجدے او سر چک لے ہر کوئی تینوں لبدا پھردا سبنوں تیریاں لوڑا سبنوں تیریاں لوڑا جے مننا نام تیرا واسطہ جے مننا نام تیرا واسطہ لوکی کہیں گے ایویں او یاری تو سجدے او سر چک لے تو سجدے او سر چک لے